اصل تے اللہ دا فضل ہے۔ اللہ آپ کہہ رہے ہیں میں اپنے پیغمبر داؤد علیہ السلام تے اپنا فضل کر دیتا ہے۔ جس پیغمبر تے اللہ نے فضل کر دیتا ہے او پیغمبر دی کتنی عظمت ہوئی دی، اس پیغمبر دی کتنی شان ہوئی دی۔ غور کریا جے ذرا، اللہ دے پیغمبر داؤد علیہ السلام دے رہنے ایک وقت آیا زمین تے آ گئے نے، انہاں دے آن تو پہلے بنی اسرائیل دے اندر ایک بندہ طالوت سی، ایک بندہ جالوت سی۔ جڑا طالوت سی بنی اسرائیل دا بندہ بڑا نیک بندہ، بڑا متقی بندہ، بڑا پرہیزگار بندہ سی۔ اللہ پاک نے اینو بادشاہی عطا فرما دیتی، اے بادشاہ بن گیا بنی اسرائیل دا۔ تے بنی اسرائیل دے اندر ایک اور بادشاہ اٹھیا، ایندا نام جالوت سی۔ انجی مثال سمجھ لو جی میں اس ٹائم اپنے ملک دے بادشاہاں دا لات آپس لڑ رہے نے نا، وام پریشان نے، جیرے پھر لڑن والیاں دے چیلے ہوندے نے تے آپس لڑ لڑ کے مر جاندے نے۔ اب کیا جے پچھلے دن اندر کنے لوکاں دیاں جانا گئیاں نے، کنے لوگ جانا تو ہاتھ تو کے بہ گئے نے۔ اے جالوت بڑا بادشاہ ظالم سی، جالوت نے اپنی فوج تیار کر لی لڑائی کرن واسطے۔ طالوت دے نال لڑائی کرن واسطے اپنی فوج نو تیار پیا کردا ہے، اپنی فوجاں نو ٹریننگ پیا دیندا ہے۔ اینے فوجی تیار کر لے تے میدان اندر آ گیا ہے، آ کر کے طالوت نو کہن لگا اپنی فوج لے کے آ میدان اندر میرے نال لڑائی کر لے۔ اے نیک بادشاہ سی، انہیں بھی اپنی فوج کٹھی کر لی تے میدان والے ٹر پئے۔ اے چل دیاں رستے اندر ایک نہر آ گئی۔ طالوت کہن لگا میرے فوجیو اپنا امتحان اللہ لین لگا ہے، اپنا امتحان بڑا سخت ہے، ایتھوں پانی پیو دے، ایک چلو تو زیادہ پانی نہ پیا جے، اگر تسی زیادہ پانی پی لیا پھر لڑائی دے قابل نہیں رہ جاو دے۔ انہاں نے اپنے بادشاہ دی بات نہ منی، انہاں نے پانی زیادہ پی لیا۔ کچھ ایسے لوگ بھی سی جنہاں نے ایک چلو تو زیادہ پانی نہیں پیتا، جنہاں ایک چلو تو زیادہ پانی نہیں پیتا، انہاں دی تعداد 313 سی۔ اے 313 فوجی لے کے آکے میدان اندر کھڑے ہو گئے، ایک پاسے طالوت دی فوج کھڑی ہے، ایک پاسے ظالم بادشاہ جالوت دی فوج کھڑی ہے۔ اے حملہ کرن لگے ایک دوسرے تے، ادھر اعلان کر دیتا بادشاہ نے۔ طالوت بادشاہ کہن لگا میرے فوجیو سن لو، میں تانوں اے نہیں آندا فلاں فوجی نو قتل کرو دے تانوں انعام دے آدا، میں ایک آفر کرن لگا تے بڑی وڈی آفر ہے۔ اے بادشاہ آفراں کر دین پوریاں کرن تے آن، انہاں واسطے مشکل کوئی نہیں دی، پر کسی رخ وال کسی علاقے والا رخ کر لین، انہاں نو لڑائی کرنی پہ جائے تے نواز تے او بھی مشکل کوئی نہیں۔ اے طالوت نے آفر کر دیتی اپنی فوج نو، آندا تواڈے وچوں جیڑا میرا فوجی، جیڑا میرا ماں بندہ جالوت نو قتل کرے دا اونوں انعام اندر ادھی بادشاہی دے دیا دا۔ ایتھے بس نہیں کیتی، آندا جیڑا جالوت نو قتل کرے دا میں اپنی شہزادی بیٹی دا انہیں نال نکاح بھی فرما دیا دا۔ ایڈی وڈی آفر بادشاہ نے کر دیتی تے لڑائی آپس اندر دوواں بادشاہاں دی تے دوواں فوجاں سامنے آ کے کھڑیاں۔ جس ویلے اتنی بڑی آفر سنی نا، اللہ پاک دے پیغمبر جناب داؤد علیہ السلام بھی ٹر پئے۔ پیغمبر اندر تے طاقت ہی بڑی رکھ چھڈی اللہ پاک نے۔ ایک پیغمبر دے اندر اللہ پاک نے 40 بندیاں دی طاقت رکھ دیتی ہے۔ جس پیغمبر اندر 40 بندیاں دی طاقت ہوئے، اللہ انہاں امتحان بھی پھر مشکل لیندے نے۔ اے پیغمبر داؤد علیہ السلام نے بات سنی نا جس ویلے اس بادشاہ دی طالوت دی تے ٹر پئے بھی ٹر پئے۔ میں تے پڑھ کے آیا تفسیر والیاں نے لکھیا ہے بکریاں چرا چرا کے اپنے گھر دا سرکہ چلان والے سندے
नबूवत के बाद अंदर जाके मिली ना, पहले नबूवत नहीं मिली। नबूवत के बाद अंदर अल्लाह पाक ने अता फरमाई है, अपनी बकरियां चरा के घर दा निजाम चला रहे ने। अल्लाह दे पैगंबर दाऊद अलैहिस्सलाम ने सुन लिया ते टुर पे। ए चलदे जा रहे ने, चलदे जा रहे ने, चलदियां रस्ते दे अंदर एक पत्थर मिल गया। ए पत्थर बोल के आंदा है, ऐ पैगंबर दाऊद जी मैनू भी उठा लो, मैं वो पत्थर हाँ जरा मूसा अलैहिस्सलाम दे दौर अंदर सा। अल्लाह दे पैगंबर जा रहे ने, अगो एक पत्थर मिल गया। ए पत्थर बोल के आंदा, ऐ पैगंबर दाऊद जी मैनू उठा लो, मैं वो पत्थर हाँ जरा हजरत हारून अलैहिस्सलातु वस्सलाम दे दौर अंदर सा। अल्लाह दे पैगंबर उठा लिया। ओ पत्थर भी अल्लाह दे पैगंबर दी अजमत समझन वाले ते शान ते मुकाम समझन वाले। अल्लाह दे पैगंबर ने दोवें पत्थर उठा ले ते जा रहे ने। थोड़ा जाके एक पत्थर और बोल के आंदा हजरत मैनू भी उठा लो। अल्लाह दे पैगंबर दाऊद अलैहिस्सलाम जी मैनू भी उठा के ना ले जाओ, मैं ओ पत्थर जरा तुसी मैनू मारो दे ते जलूत कतल हो जाएगा। अल्लाह दे पैगंबर ने भी पत्थर उठा लिया, जाके सफा दे अंदर खड़े हो गए ने। फौजा ने एक दूसरे ते हमला कर दिता। अल्लाह दे पैगंबर दाऊद अलैहिस्सलाम अगे बढ़े, इन्हां तीनों पत्थर उठाए ते जलूत वाल सुट देंदे ने। जांदियां जलूत दे जिस्म ते जाके लगे, इंदा जिस्म रेदा रेदा हो गया। नारा तकबीर बुलंद हो गया। इधरों बादशाह ने ऑफर भी बड़ी वड्डी कीती सी। अल्लाह दे पैगंबर दाऊद अलैहिस्सलाम ने नाम मिलने वाला जिस वेले तालूत दे कोल आए, इन्हां ने अपनी अद्धी बादशाही अंदर इन्हू मुंतखिब फरमा लिया, अद्धी बादशाही भी दे दिती, अपनी बेटी दा निकाह भी फरमा दिता। वक्त गुजरदा रहा, एक ऐसा भी वक्त आ गया, ए जरा नेक बनी इसराइल दा बंदा तालूत सी, ए भी दुनिया तो चला गया। अल्लाह दे पैगंबर दाऊद अलैहिस्सलाम सारी दी सारी बादशाही संभाल बैठे ने। सुबहान अल्लाह, अल्लाह पाक ने अपने पैगंबर नू बादशाह बना दिता। अल्लाह पाक फरमांदे ने असा अपने पैगंबर इतना बड़ा फजल कर दिता। अल्लाह पाक फरमांदे ने असा अपने पैगंबर नू हिकमत अता फरमा दिती, फैसले करन दी असा समझ भी अता कर दिती। अल्लाह दे पैगंबर बड़े सोने फैसले कर दे। अल्लाह दे पैगंबर बड़ी प्यारी अल्लाह पाक दी इबादत कर दे।